الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز مل کے پڑھیے صلوات و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ گونج پہ جائے بلندی نل پڑھو صلوات وعلى آلك وأصحابك يا محبوب الله اللہ رب العزت حمد و صلاۃ درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات مصدر کائنات وجہی کائنات صدر بزم کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد صدر محفل و زینت محفل جناب پیر صوفی محمد رحمت اللہ قادری صاحب اتاری رحمت برکات والقبسیہ دیگر علماء کرام نات خانان شری لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی انتہائی عزیز القدر واجب القدر حاضرین و سامعین تمام احباب السلام علیکم ورحمۃ اللہ آج دی خصوصی بزم بسلسلہ پہلا سالانہ ختم پاک شیخ محمد رفیق چیئرمین مرحوم رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے ختم پاک واسطے آپ دے بیٹیاں نے اہتمام فرمایا اللہ کریم بزرگاں دے درجات دی بلندی فرمائی تسی سارے تشریف لکی آئی ہو خالق کائنات نبی پاک دے جوڑے پاکاں دا صدقہ صبر و اجر عظیم عطا فرمائی بانیان محفل شیخ حاجی محمد احسان صاحب شیخ محمد عمران صاحب بانی محفل شیخ محمد عرفان
رضوان صاحب، شیخ محمد رضوان صاحب خلیفہ، محمد عثمان ثانوی صاحب، شیخ محمد ارسلان صاحب، تمام شیخ برادران نے اپنے بزرگاں دے ختم پاک دا اہتمام فرمایا۔ اللہ کریم دی بارگاہ دے اندر دعائی کہ اللہ کریم نبی پاک دے والد محترم حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں عظمتان دا صدقہ بابا جی شیخ محمد رفیق صاحب چیئرمین مرحوم دے درجات بلندی فرمائی نقیب ملت اسلامیہ مخدوم اہل سنت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا حافظ محمد ریاض احمد اویسی صاحب تشریف فرما خطاب اچ نام لکھیا حضرت علامہ مولانا تنویر صادق صاحب سناب مخان مصطفیٰ حافظ صدی احمد صاحب قاری قرآن حافظ زین العابدین صاحب آپ دا بھی نام لکھیا جنہ نے نبی کریم دے اس ذکر دی محفل دے اندر اپنی حاضری پیش فرمائی۔ اسی سارے پڑھنے واسطے آئے ہیں مگر تواڈے بختاں تو صدقے جاواں تسی سنن واسطے تشریف لے آئے خالق کائنات توانو ہر قدم دے بدلے بے شمار نیکیاں دے بے شمار ذخیرے عطا فرمائی۔ بھائی ساؤنڈ والی تھوڑی ایکو کم کر دی تھوڑی جی بالکل وہ میرے نال ایک مرتبہ پھر لاہور تو سفر شروع کیتا حضرت سخی سلطان باہور رحمت اللہ تعالی علیہ دے دربار شریف دے خلیفہ مجاز قاری محمد منظور احمد سلطانی صاحب اس تو پہلے جدو سفر کیتا سے اج تو کئی مہینے پہلے اس ویلے بھی میں لاہور تو موڑ کھنڈا رہا سا بالکل قریبی شعیب صاحب دی محفل تو کئی مہینے دے بعد آج پھر میں قاری منظور سلطانی صاحب نے ٹیلی فون کیتا کہ ملاقات ہو جائے اگر گھر ہوتے میں انہوں عرضی پیش کی تھی کہ جدو تساں پہلے آئے سو ادوں بھی موڑ کھنڈا سا آج کئی مہینے دے بعد آئے ہو آج بھی تسی آئے میں ملن تے میں تو پھر اتھے لے جانا ہے انہاں دی ہمیشہ دی طرح اللہ ظرفی اس سفر تو بعد آج منوں انہاں دے نال سفر دی توفیق اللہ نے عطا فرمائی تسی سارے بختاں والے ہو اللہ کریم نے تانوں توفیق عطا فرمائی مسجد وچ بیٹھے ہو اللہ اور او دے محبوب اور محبوب دے محبوباں دے ذکر خیر واسطے بیٹھے ہو میں پھر دعا کرنا گا اللہ کریم شیخ برادران دے بابا جان دے درجات دی بلندی فرمائی اور تانوں سارے انو خبر ہے کہ آج تو چند ہفتے پہلے قبلہ صوفی رحمت اللہ صاحب دی اما جان دا وصال ہو گیا اور میں سوشل میڈیا تے دیکھ رہا ساں کہ آج صوفی صاحب دی اما جان دے ختم چہلم دا بھی اہتمام کیتا گیا تو میں نبی پاک دی امی جان دا صدقہ اللہ دی بارگاہ چ دعا کرنا آیا کہ اللہ کریم حضور دی امی دا صدقہ صوفی صاحب دی اما جان دے درجات بلند فرمائی۔ قرآن کریم فرقان حمید میں ایک آیت مبارکہ پڑھی بلکہ 3 آیات بینات پڑھیاں اللہ نے فرمایا لا اقسم بهذا البلد اللہ کریم نے فرمایا کہ کملی والے منو تیرے شہر مقدس دی قسم اللہ فرمایا سونے تیرے شہر دی قسم میں بات بلا تمہید باپ دی شان وال لے کے جانی ہے بس اس آیت مبارکہ دے اندر اللہ نے مکہ المکرمہ دی قسم اٹھائی ایتھے میں ٹھہر کے بحث کراں تو وقت درکار بس اللہ کریم نے مکہ المکرمہ دی قسم اٹھائی فرمایا سونیا مینوں تیرے شہر مقدس مکہ المکرمہ دی قسم آؤ نہ قرآن کو لو پوچھئے کہ کیا اللہ کریم اس واسطے مکہ دی قسم اٹھا رہے ہیں کہ مکہ المکرمہ دے اندر لوگ حج کرنے واسطے ہوندے نے تے ایتھے اللہ دا گھر لوگ عمرہ کرنے واسطے ہوندے کیا اللہ کریم نے مکہ المکرمہ دی قسم اس واسطے اٹھائی کہ ایتھے مقام ابراہیم آؤ قرآن کو لو پوچھئے کہ کیا اللہ کریم نے مکہ المکرمہ دی قسم
قسم اس واسطے بھی اٹھائی کہ ایتھے صفا تے مروانے آؤ قرآن کو لو پوچھئے کہ کیا اللہ کریم نے اس واسطے مکے دی قسم اٹھائی کہ ایتھے میدان عرفات ایتھے میدان منا مزدلفہ کیا اس واسطے جبل رحمت گارے ہرائے گارے سورے اس واسطے اللہ کریم نے مکے دیش نے قسم اٹھائی آؤ پوچھئے یا اللہ کیا اس واسطے قسم اٹھائی ہے کہ ایتھے تیرا گھر ایتھے کعبہ ایتھے بیت اللہ یا اللہ کیا تیرا گھر مکے دے اندر ہے تو اس واسطے مکے دی قسم اٹھا رہے ہیں کہ تیرا گھر تو اللہ کریم نے فرمایا کہ اس ساریاں چیزاں اپنی جگہ تے بڑیاں عظمتاں والیاں اللہ فرمایا کہ میں مقام ابراہیم دی وجہ تو یا مقام میں میدان منا دی وجہ تو مزدلفہ دی وجہ تو مکے دی قسم نہیں اٹھا رہا اللہ فرمایا کہ ایتھے میرا گھر بیت اللہ ہے مگر میں کعبے دی وجہ تو بھی قسم نہیں اٹھائی کعبہ اونج بڑی عظمت والی وہ ایمان والے بیٹھے ہو اس گھر دی کی شان سناما کہ جس گھر نو انسان پاکستان جو ٹورے تے گناہاں دی ایک پنڈا لے کے ٹورے تے گناہاں جو ڈوبیا جائے ایمان دی حالت جو پہلی نگاہ اس گھر تے پوے تے اللہ کہندا پچھلے سارے معاف ہو گئے سارے گناہ ڈلیٹ ہو جا اس گھر نو ویکھن دی نشان ہے اللہ فرمایا کہ مکے دی وجہ تو میں قسم نہیں اٹھائی اونج مکہ تے بڑی عظمت والا ہے موڑ کھنڈا دے اندر کسے چودھری دی کوٹھی ہوئے کسے ایم پی ایم این اے دا بنگلہ ہوئے لوگ کہندے نے ساڑھے علاقے دے اندر کوٹھی ہے تے ایم این اے دا بنگلہ ہے تے او ویکھن والا ہے دنیا دار دی کوٹھی ہوئے تے لوگ او تے ناز کر دینے تے جیڑا گھر ہی اللہ دا ہے میرا جی کردا میں ایتھے ایک قرآن مجید دی آیت مبارکہ تلاوت کراں جے تسی سارے ہاتھ چک کے بولو سبحان اللہ مینوں تقریباً تیسرا یا چوتھا چکر ہے موڑ کھنڈا دے اندر مینوں اینا تے پتہ ہے کہ اے اشاکار نے مصطفیٰ بھی نے انہاں نو گل جلدی سمجھ آ جاندی ہے اور میرا الحمدللہ تجربہ ہو گیا تواڈے کول آ کے تیسری چوتھی مرتبہ کہ زیادہ محنت نہیں مینوں کرنی پوے گی مینوں بنیا بنایا ماحول مل گیا ہے الحمدللہ تسی سارے روحانیت نو سمجھن والے بیٹھے ہو مگر میں دعا کراں گا قبلہ پیر صاحب ادھر بھی بیٹھے نے ادھر بھی علماء بیٹھے نے صوفی صاحب سارے بیٹھے نے اس سارے بزرگ میرے آمین کہہ دے میں دعا کراں گا یہ آمین کہمن تے دعا جلدی قبول ہو جائے گی یا اللہ تیرے گھر دے اندر بیٹھے ہیں جیڑا سب تو اچھی سبحان اللہ بولے ربیع الاول دا مہینہ قریب آ رہے تھے سارا ربیع الاول مدینے گزار کے آوے یا اللہ جیڑا ہاتھ اٹھا کے سبحان اللہ بولے اپنی امی تے ابو نال حج کر کے آوے یا اللہ جڑا اس تو بھی اچھی سبحان اللہ کبھی گھر جا کے سومیں تے خواب وچ مدینے والا ماہی آپ ہی آ جائے ماشاءاللہ ایک بار پھر بولو سبحان اللہ میں آئی کچھ لینا آیا یقین کرے ایک بابے بولے شاہ قصور دی سبحان اللہ میں نے اجے تک نہیں بھول دی تے دوسرا موڑ کھنڈا دی سبحان اللہ نہیں بھول دی مجھے ماشاءاللہ سارے لوگ ہی محبت کر دیں ایک بار پھر بولو سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ اللہ کریم دے گھر بیت اللہ دی بڑی شان ہے پڑھیے قرآن بھائی نہیں ہوں میں بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی پروردگار نے فرمایا جڑا دنیا دے انسان واسطے پہلا گھر بنایا گیا اللہ نے فرمایا اے مکے دے اندر بیت اللہ کعبہ ہے اللہ نے فرمایا جڑا انسان واسطے پہلا گھر بنایا گیا تو اے کعبہ ہے او اے کعبہ ہے عارفہ دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ پیر باہو جدو ایسے کعبے بن گئے سلطان باہو فرما دینے کہ مرشد مکہ طالب حاجی پھر کعبہ اس کے بنایا
طواف بھی کیتا اجے دل ملنے دے آیا ہو وچ حضور صدا ہر ویلے اسی کریے حج سوایا ہو کامل مرشد او ایسا ملے ایک کامل مرشد او ایسا ملے ایک کامل مرشد ایسا ملے جڑا لولو وچ سمایا کامل مرشد ایسا ملیا جڑا لوں وچ سمایا ہو اللہ فرمایا اللہ فرمایا اللہ فرمایا ماشاءاللہ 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 راضی کرنا چاہتا دعا تاجدار ختم نبوت یا اللہ پوری بات آدھے وہ بھی اکھ لگے سیدہ کائنات بابا کی جائے ماشاءاللہ تاجدار ختم نبوت مرزین الحاکم لاوے کہ گنبد خضرہ دے اندر میں محمد دا دل دکھدا جیڑا انہاں نے کاروبار کردا جیڑا انہاں نے کھاندا ہے جیڑا بہندا ہے جیڑا رشتے داریاں کردا ہے انہاں دے بارے حضور کی کردا ہے ذرا ہاتھاں نوں پھر بلند کر کے تاجدار ختم نبوت ماشاءاللہ اپنے نبی کے اپنے نبی کے اپنے نبی کے ہن بولو سبحان اللہ یا اللہ تیرا گھر مکے دے اندر اس واسطے قسم اٹھا رہے ہیں اللہ فرماندہ میرا گھر دے آئے مگر بڑی شان والا ہے قسم دی وجہ کوئی ہو رہے اللہ نے وجہ بھی دسینا پڑھا پھر قرآن جے پھر بولو سبحان اللہ اللہ نے فرمایا اللہ اقسم بہذا البلد اللہ نے فرمایا کملی مالیا منو تیرے مکے شہر دی قسمیں اللہ نے فرمایا منو تیرے شہر مقدس دی قسمیں عرض کی دیا اللہ کیا تیرا گھر ہے اللہ نے فرمایا میرا گھر بڑی شان والا ہے اپنے کعبے دی وجہ تو قسم نہیں اٹھا رہے آؤ عرض کی دیا اللہ کیا مقام ابراہیم ہے اللہ نے فرمایا مقام ابراہیم دی بھی بڑی شان ہے او دی وجہ تو بھی مکے دی قسم نہیں اٹھا رہے آؤ عرض کی دیا اللہ کیا صفات مروہ نے فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ فرمایا صفا مروہ بھی میری نشانیاں بھی شونے انہاں دی وجہ تو میں مکے دی قسم نہیں اٹھا رہا عرض کی دیا اللہ ہونا مکے شہر دی قسم کیوں اٹھا رہے ہیں نوجوان موڑ کھنڈا دے رہن والے قرب و جواب تو آنے والے ہو اگلی آیت پاک اللہ نے جواب دے دیتا اللہ نے دس دیتا کہ مکے دی قسم کیوں چکنی پہ گئی اللہ نے فرمایا
فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ اللہ نے فرمایا کملی والے اس شہر دیا گلیاں نے تیرے پیرہ دیا تلیاں چم لیاں نے سانو قسمہ چکنیاں پہ گیاں تیرے پیرہ دیا تلیاں چم لیاں نے اللہ نے فرمایا اللہ نو قسمہ چکنیاں پہ گیاں نے نوجوانو ایمانداری نہ دسیاں جے جس شہر دیا گلیاں سے میرا نبی گزر جائے اللہ لا اقسم بہذا البلد کہہ کے اس سارے شہر دی قسم اٹھاوے او دی کی شان ہوے گی او دی کی شان ہوے گی جدے دل دے اندر محمد وسدائے جدروں میرا نبی پاک ٹر پے اللہ یو نہ گلیاں دی قسم اٹھا لے میرا جی کردہ میں پڑ جاواں کملی والے جدروں گیا اے رنگ چڑھاندہ گیا کملی والے دلاوا تو قربان میں سونا جدروں گیا اے رنگ چڑھاندہ گیا او دی عظمت نو بندے سونا پتھرا تو کلمے پڑھوندا گیا او دی عظمت نو بندیاں نے مننا سی کیونکہ پتھرا تو کلمے پڑھوندا گیا نبی دی ٹورے اپنے نبی دی ٹور تو صدقے جاواں حضرت امام غزالی فرما دینے نبی پاک صحابہ دنال مدینے دی گلی سے جا رہے اچانک صحابہ سجے کھبے بے خدے نے نبی کریم نے فرمایا صحابہ خیرے کدی سجے بے خدے ہو کدی کھبے بے خدے ہو صحابہ نے عرض کی تھی کملی والے اسی بڑے حیران کسے دے رون دی آواز پیوں دیئے مگر رون والا تے کوئی بھی گلی چ نظر نہیں آ رہا اسی بڑے حیران کون پیا روندا ہے نبی پاک نے فرمایا صحابہ جے تسی آکھو تے میں دسا کون پیا روندا ہے عرض کی تھی کملی والا تسی سمجھا دیو کون پیا روندا ہے فرمایا صحابہ مدینے دی گلی دو نکے نکے پتھر پہ روندے مدینے دی گلی دے دو نکے نکے پتھر پہ روندے نے عرض کی دی کملی والے پتھر کیوں رو رہے فرمایا صحابہ ایک پتھر رو کے دوسرے پتھر نو کہندہ بے لیا ہون پیچھے ہٹ جائیں جاندی وری نبی دے قدم تو چمے سن آندی وری میں نو چم لین دے جاندی وری نبی پاک دے قدمہ دے نال تو لگ گیا سین تو نبی پاک دے قدمہ تو مصطفیٰ دے قدم جاندی وری چمے نے نا آویخ ہن نبی واپس آ رہے نے تے ہن میری باری سونا جڑی گلی چو گزر جائے پتھر بھی رو کہ اسے ماہی دیا خودی کا کر دینے تے اسے ماہی دیا کلمہ پڑھ دینا اللہ نے فرمایا میں نے تیرے شہر دی قسم ہے کیوں اللہ فرمایا انہ گلیاں چ میرا یار وسدائی اللہ فرمایا سونا تو انہ گلیاں چ وسدا رہی سے میں نے پورے شہر دی قسم اللہ کریم نے مکہ شہر دی قسم اٹھا کے دو قسمہ ہو چکیاں کنیاں اللہ کریم نے ایک مکہ دی قسم اٹھا کے سے تیسری آیت پاک جو دو قسمہ ہو رپائیاں پڑھا دوبارہ قرآن سوچی پہ گئے اچھا بولو سبحان اللہ اللہ کریم نے فرمایا وَوَالِدٍ وَمَا
पुत्र दी भी कसम है परवरदिगार ने एक कसम बाप दी उठाई एक कसम उस बाप दे पुत्र दी भी उठाई उलमा फरमाते ने केड़े बाप दी गल हो रही उलमा फरमाते ने अल्लाह ने आदम अलैहिस्सलाम दी कसम उठाई बाद उलमा फरमाते ने परवरदिगार ने आदम सानी हजरत नूह अलैहिस्सलाम दी कसम उठाई बाद उलमा फरमाते ने अल्लाह ने जद्दुल अंबिया इब्राहिम खलील इलाही दी कसम उठाई बाद उलमा फरमाते ने कायनात च मुहम्मद वर्गा किसे दा पुत्र ही कोई नहीं नबी पाक दे बाप अब्दुल्ला वर्गा किसे दा बाप ही कोई नहीं परवरदिगार ने नबी करीम दे बाप दी कसम उठाई उस बाप दे पुत्र मुहम्मद दी कसम उठाई मगर मुफस्सरीन फरमाते ने जिवें अल्लाह ने शहर दा नाम भी नहीं लिया एवें अल्लाह ने किसी खास बाप दा नाम भी नहीं लिया अल्लाह ने फरमाया बाबा वालिद फरमाया मैनू बाप दी कसम मैनू बाप दी कसम मुफस्सरीन तर्जमा फरमाते ने परवरदिगार ने हर बाप दी कसम उठा लई कायनात जिथे जिथे बाप वसदा है अल्लाह ने हर बाप दी कसम उठा के दसिया बच्चिया अल्लाह ने हर बाप दी कसम उठा के दसिया बंदिया अपने बाप दा हया करी अपने बाप दा हया करी मैं रब हो के तेरे बाप दियां कसमां पिया चुकना करी अपने चिट्टी दाढ़ी वाले बाबे ओ यार ए दुनियादार बैठे हैं जे किधरे परिया पंचायत च कसम उठान दी लोड़ पै जाए ते कदी किसी ने माड़ी शहर दी कसम उठाई कदी किसी आख्या कि मैनू मोटरसाइकिल दी कसम है बोलो बोलो नहीं ना कदी किसी आख्या कि मैनू गड्डी दी कसम है कदी किसी आख्या मैनू मेरी कोठी बंगले दी कसम है कदी किसी आख्या कि मैनू कुर्सी मेज दी कसम है ये मस्जिद ना कदी किसी आख्या मैनू हवेली दी कसम है नहीं असी एडे सियाने आ के सानू कसम दी लोड़ पै जाए असी अजमत वाली शहर दी कसम उठाने या कुरान दी कसम ते या रहमान दी कसम माड़ी शहर दी कसम ते असी नहीं चुकदे उस बाप दी की शान होगी जिदी कसम अल्लाह पे चुक दे कोई मस्ती है बाप दी कसम अल्लाह करीम फरमाया बाबा अली ते मैनू बाप दी कसम है ते दसया अपने बाप दा हया करना जे तू माड़ी ते आम शहर दी कसम नहीं उठा रहा अल्लाह फरमाया मैं भी तेरे बाप दी कसम उठा के दसना चाहना कि तेरे अबू दी भी बड़ी शान है एदा हया कर मगर कौन करे ऐसा खतरनाक तरीन दौर शुरू हो गया ना मोबाइल दौर इंटरनेट दौर खतरनाक नबी पाक ने फरमाया कि सुबह उठ के अपने वालिदैन में मुस्कुरा के देखो कितना औखा काम है मुश्किल है ना मगर हो गए मुश्किल ते नहीं मगर मैं कभी किसी ने सवाल नहीं पूछा जे पूछना भी पै जाए ना इन्ने नौजवान बैठे हो जे मुश्किल नहीं ते मैनू उठ के दसो केड़ा अपने अब्बू नू सुबह उठ के मुस्कुरा के वेखदा है कोई नहीं उठेगा किसी को जवाब नहीं है क्यों अब्बू नू नहीं वेखदे सब तो पहले इंसान मोबाइल देख सब तो पहले मोबाइल देखदा है मुस्कुरांदा है कि मैनू रात किन्ने मैसेज कीते और चलिया उधर वेख ते शबाब वाला किन्ना है उधर वेखन दा नबी करीम ने फरमाया जेड़ा मापियां नु मुस्कुरा के वेखे एक मकबूल हाजत दो उमरियां दा सवाब एक मकबूल ते मकबूल तुहानू पता है किन्नू कहंदे ने जेड़ा कबूल ही कबूल होवे जिदे विच शक ना होवे किसी उठ के अर्ज कीती या रसूल अल्लाह कोई दो बारी वेखे ते फिर की मिलेगा फरमाया उन 2 हज्जां दा सवाब मिलेगा मैं तुहानू बाप दी शान सुनानी है ते जे बाप दी शान सुननी है ते अपने पुत्र दा अब्बू बन के ना सुनिया जे जे मेरे कोलो बाप दी शान सुननी है ते अपने अब्बू दा पुत्र बन के सुनिया फिर इंशाअल्लाह मेरी बात तुहानू समझ भी आवेगी इंशाअल्लाह ये बड़ी जल्दी तुहाडे सीने दे अंदर उतरेगी
نبی کریم نے فرمایا کہ اپنے والدین نو مسکرا کے ویکھ اللہ ایک مقبول حج تے 2 عمریاں دا ثواب ملے گا کسی عرض کہتے یا رسول اللہ کو 3 بار دیکھے 4 بار دیکھے تے میرے نبی پاک نے مقدی مکا دیتی فرمایا بیٹھ جاؤ کیڑی گنتی چ بیٹھ گئے ہو میرے اللہ دے گھر گاٹا تے کوئی نہیں نا فرمایا میں اعلان کر چلیا جیڑا اپنے والدین نو 100 بار ویکھے اللہ 100 حجاں دا ثواب دے گا نوجوانوں اجے جڑا لتاں دباندا ہے او دا پتہ نہیں کی اجر ہے جڑا دوائی دارو لے کے دیندا ہے او دا پتہ نہیں کی اجر ہوے گا جڑا اپنے 2 جوڑے لے کے ابو واسطے ایک جوڑا سوٹ دا لے لوے او دا پتہ نہیں کی اجر ہے اے صرف او دی گل کر رہے ہیں کہ جڑا صرف ویکھے تے مسکراوے تو کوشش کریا کرو کہ محافل چوں خالی نعرے لگا کے تے لنگر کھا کے نہ جایا کرو اج کوشش کرنی ہے کہ محفل وچوں پیغام لے جانا ہے اللہ نہ کرے اتنے نوجوان بیٹھے ہو کوئی اپنے ابو نو ناراض کر کے بیٹھا ہے کوئی اپنی امی نو بیٹھا ہوے ناراض کر کے تے جا کے اپنے ابو نو منا لوے تے شیخ برادری دی تے 1 روپے دا مول پہ جائے گا نا انہاں ٹر جانا ٹر سارے جانا نکیاں بھی ٹر جانا تے بڑیاں بھی ٹر جانا پیر صاحب دی والدہ محترمہ دنیا تو چلیاں گئیاں تے میں سوشل میڈیا تے دیکھنا ہر دوسرے تیسرے دن قبلہ پیر صاحب اپنے بیٹیاں دے نال اپنی اما جان دی قبر تے قرآن پڑھ دے اتھرو بہا دے کی کرن جنہاں دا کو ٹر گئے انہوں پوچھے کی کرے پھر عارف کھڑی میاں صاحب فرما دینے لگیاں والے لگیاں والے چپ نہیں کرے دے دئیے لکھ دلا سے او ٹر گئے یار بچھوڑا پا کے ہونا چاہیے فرما دینے دنیا ڈاڈی اسیاں مارے او ڈر دے اوفر کر دے او ٹر جاون تو دلدار جنا دے او نہ جیوں دے لکھ دلاسے دئیے مگر جنہ دا کو بچھڑے ہوئے انہاں دیاں اکھیاں نہیں سکدیاں نا انہوں پوچھو جڑا کوئی یتیم ہو گیا یتیمی کنوں کہندے انہوں پوچھو جدے سر تے ماں دا سایہ نہیں رہا قدر ماپیاں دے پوچھنیاں تے میرے نبی پاک کلوں پوچھا حضور جے دنیا تے نہیں تشریف لے کے ظاہری طور تے نبی کریم دے ابو جان نبی پاک دی ولادت تجربات چند مہینے پہلے حضرت عبداللہ دا وصال ہو گیا 6.5 سال دی عمر نبی پاک دی ہوئی میرے نبی پاک دی اما جان حضرت آمینہ رضی اللہ تعالیٰ عنہ دا بھی او مقام ابوا دی چوٹی تے وصال ہو گیا ساری زندگی میرے نبی پاک نے اپنے بابا دے بغیر گزاری ساری زندگی رسول عربی نے اپنی ماں دے بغیر گزاری اپنا باپ کوئی نہیں مگر یتیمہ دی پاک مارن والا میرا
کملی والا آ گیا یتیماں نال پیار کرنے والا ایک دن نبی پاک مدینہ دی مسجد نبوی دی دیوار نہ ٹیک لگا کے تے مسجد نبوی دے باہر گلی چ بیٹھ گئے توجہ ہے نا سارے مدینے دی مسجد نبوی دی باہر والی دیوار نال میرے نبی نے ٹیک لگائی تے مدینے دی گلی چ بیٹھ گئے او دی عاجزی تے صدقے نہ جاواں او دا جدو شہر نو جی کرے تے سنے جوڑیاں عرشاں تو پار چلا جائے او دی عاجزی تے صدقے جاواں او دا جی کرے تے مدینے دی گلی چ بیٹھ گئے سامنے نکے نکے بچے کھیل رہے نبی پاک مدینے دی دیوار نہ ٹیک لگا کے مسجد نبوی دی دیوار نہ تے گلی چ تشریف فرماؤ گئے انہاں بچیاں میں ایک بچے دا باپ آیا تے کہن لگا بیٹا شام ہو گئی ہے تے بڑا کھیل رہا تے چلیے گھر چلیے نبی کریم نے فرمایا بھئی انہاں نو کھیڈن دے تے تو چلا جا تے تو ٹھہر کے آویں اجے نہ لے کے جاؤں وہ صحابی واپس چلے گئے تے تھوڑی دیر بعد پھر آئے وہ دیکھ کے حیران رہ گئے کہ بچے بھی اوتھے کھیڈ رہے تے نبی پاک بھی اوتھے ہی بیٹھے آ کے کہنے لگے کہ بیٹا ہن کھیل رہا تے میں تھوڑی دیر بعد دوبارہ آیا تے چلیے نبی کریم نے فرمایا اجے نہ لے کے جائیں تے تو چلا جا انہاں نو کھیڈن دے تے تو ٹھہر کے دوبارہ آویں یا رسول اللہ ٹھیک ہے تھوڑی دیر گزری تے پھر صحابی واپس آئے تے دیکھ کے حیران رہ گئے کہ بچے بھی پہ کھیڈنے تے نبی پاک اجے بھی اوتھے ہی بیٹھے ہن بچے نو نہیں آکھیا کہ گھر چلیے آ کے نا تے نبی پاک وال ویکھیا کہ میرے یار دی کی صلاح ہے ماہی دی کی مرضی ہے نبی کریم نے فرمایا ہن اپنے بچے نو لے جا کے نا تے اپنے بچے دی انگلی پکڑی تے گھر نہیں گئے آ کے نا تے نبی پاک دے سامنے کھڑے ہو گئے ہاتھ جوڑ کے عرض کی یا رسول اللہ میرا تن من دن میرا سب کچھ تیریاں زلفاں تو قربان ہو جائے میں 2 مرتبہ پہلے بھی آیا تے تساں فرمایا کہ اجے نہ لے کے جائیں ہن فرما رہے ہو لے جا تے سونے پہلے کیوں منع فرمایا جے تے ہن کیوں کہہ رہے ہو لے جا اے ذرا مینوں سمجھایا جے کملی والے حضور نے فرمایا تینوں کی لگدا میں صبح دا ایتھے ایویں بیٹھا عرض کی یا رسول اللہ میں دیکھ رہا تسی بڑی دیر دے تشریف فرماؤ تسی کیوں بیٹھے ہو حضور نے فرمایا او دیکھنا چھوٹے چھوٹے بچے پہ کھیڈ دے سن انہاں بچیاں چ تیرا بچہ بھی کھیڈدا سی انہاں بچیاں چ او ایک بچہ یتیم ہے او دے سر تے باپ دا سایہ نہیں ہے او بچہ یتیم ہے جے تو اس یتیم بچے دے سامنے اپنے پتر نو لاڈ کر کے تے موڈیاں تے چک کے لے جاندا جے تو اس یتیم دے سامنے اپنے بچے دا متھا چوم کے تے اپنے بچے نو لاڈ کر کے گھر لے جاندا اور اس یتیم دے دل چ خیال آنا سی کہ کاش کدی میرا بھی باپ زندہ ہوندا جس طرح اے باپ اپنے پتر دی فکر کر کے تے اپنے پتر نو گھر لین جان واسطے آیا ہے کاش کدی میرے سر تے بھی باپ دا سایہ ہوندا کہ میرا بھی باپ مینوں اسے فکر نہ لین فرمایا تو تے بچے نو لے چلے آؤں تے باپ ہی کوئی نہیں ہن انہوں اے خیال نہ آوے کہ میرے سر تے باپ نہیں میں اس واسطے بیٹھا کہ میرے وال ویکھے تے انہوں خیال آوے جدا کوئی بھی نہیں ہو دے واسطے محمد تے آیا بیٹھے خدا نبی تے آیا نوجوانوں دا ترجمہ کسی نے جو کیتا ہے جے کملی والڑا کملی والڑا اینا دو دردار مارے کی کر دے ہاتھ رکھدا کون یتیماں تے بھئی ہاتھ رکھدا مسکین بچا
کملی والڑا نایوں دو جے کملی والڑا نایوں دو دردہ دے مارے کی کر دے یہ ہاتھ رکھدا کون یتیماں تے مسکین بچارے کی کر دے بچہ بیک کے کہنے لگا جے کملی والا نہ آندو درداں دے مارے کی کر دے ہاتھ رکھ دا کون یتیماں تے مسکین بچارے کی کر دے انہوں پوچھو جی دا باپ نہیں کوئی بچہ اپنے ابو دے نال آج اتوار سے نہ تھے اپنے ابو دے نال چھوٹی والے دن امور کھولا دی مارکیٹ چلا جائے ابو نو نال لے کے اس بچے نو اینا مان ہوندہ ہے کہ میں آج کلا نہیں آیا میں آیا اپنے ابو دے نال بچے نو انج لگتا جب میں آج سارے کھلونے میرے ہی نے اے ابو دی شان ہے اسے نہیں کہا جب بچے نو انج لگتا ہے کہ آج ساری مارکیٹ دا مالک میں ابو پیچھے ہوندہ تے چھوٹا جائے بچہ مارکیٹ جا اگے دوڑ دا پھر دا انہوں پتا ہوندہ میں کلا نہیں میں سائیاں دے نال آیا بھئی باپ تو بڑا سائیں کیڑا ہو میں آج اپنے بابا دے نال آیا آج جیڑا دل کرے گا میں کھلونا وہی گھر لے جانا ایک پہلو ہے نا اور دوسرا پہلو دیکھو وہ بھی تے بچے تو آڑے ملے چھے واسدے ہوون گے نا کہ جیڑے چھوٹے نے مگر انہاں دا باپ ہی کوئی نہیں انہاں دے چاہ پورے کرنے والا کوئی نہیں ہوتا انہوں نے اپنے دل چ کوئی خواہش رکھی نہیں ہوندی انہوں نے پتا ہوندہ جنہیں لے کے دینے سے اوہی ٹر گیا تو کدے اگے زد کریے تو کدے اگے اترو بھائیے کہ ساڑھے رومن تو پہلے سانو کھلونے لے دوے باپ ہی کوئی نہیں رب کعبہ دی قسم ہے باپ اپنا جیندہ ہوئے اپنا باپ انج لگتا ہے کہ سارا کچھ میرا یہ تے باپ دنیا تو ٹر جائے انج لگتا ہے جب میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ نہیں بچایا اپنا باپ جیندہ ہوگا بابا جی رفیق صاحب ایک سال ہو گیا ٹر گئے لینا انہوں نے بیٹے انہوں پوچھو یہ سال کی میں دا گزریا عید آئی ہوئے گی تے انہوں نمیں کپڑے تے نہیں پہنے ہوئے عید آئی ہوئے گی تے عید پڑھ کے جلدی گھر تے نہیں آئے ہوئے پہلے قبرستان گئے ہوئے اپنے ابو دی قبر دے قدمہ والے پاس نکلو کہ انہاں آکھیاتے ہوئے کرنا ابا تیرے بغیر عید نہیں لگ دی اٹھ بابا گھر چلیے مگر جانے والے کبھی لوٹ کی آیا نہیں کرتے انہاں بڑیریاں ٹور جانا نوجوانوں انہاں دی جوندیاں جی قدر کر لو انہاں دی خدمت کر لو انہاں نو پرونے سمجھ کے انہاں تے شفقت کریا کرو انہاں ٹور جانا عارف کھڑی میاں محمد بخش فرما دینے ماں مرے تے مک جانا پیکے ویر مرن بیڑا بیڑا اے باپ مرے تے محمد بخشا پھر مک جانا محمد بخشا پھر مک جانا جے میلا عارف کھڑی فرما دینے تو بیلی
سب جگہ بیلی ان بیلی بیلی سجنا باج محمد بشا او سنجی پئی جے حویلی سجنا باج محمد بشا سنجی پئی جے حویلی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سجنا باج سجنا باج محمد بخشا زہر ہوئی زندگانی سیانے بلا کی کہندے رہے 100 ہاتھ رسا ہوئے نا تے سرے تے گنڈ ہوندی ہے نا ساری رات بھی عظمت والدین دی حوالے نال گفتگو کریے گنڈ سرے دی اے یہ کہ جو کرنا ہے او پرنا ہے ایک گل یاد رکھیں اج اگر اپنے والدین نال حسن سلوک کرو گے تو تواڈی نسل انشاءاللہ تواڈا ادب تے احترام تے حسن سلوک کرے گی اج جے تساں ماپیاں دا حیا نہیں نہ کرنا بالکل اولاد والو میں کہاں گا صفائی پاڑ دیو کہ کوئی تانوں آ کے پوچھے ابا کیا جدو ساڈا بچپن سی تے دور اور سی اے بزرگ بیٹھے نے انہاں دے جوانی تے بچپن سی تے زمانہ ہور سی آ جڑا زمانہ ہے نا اے بالکل خطرناک دور ہے نا امید رکھیا جے پھر اپنی اولاد کو آج جے انہوں نے تسی نبی پاک دا عشق نہ سکھایا آج جے تسی انہوں دے سامنے اپنے ماپیاں دا حیات ادب نہ کیتا میں تے شادرے تو آیا نا لاہور 2-3 دن پہلے جمعرات دی گل ایک پتر نے اپنے ابو نو فائر مار کے تے زخمی کر دیتا اسے باپ نے اپنے پتر نو فائر مار کے تے قتل ہی کر دیتا تے معاملہ کیسی صرف اے سی دی وجہ تو باپ نے کیا کہ اے سی نہ لگا یا پتر نے کیا کہ ابو جی اے سی نہ لگاؤ اے سی دی وجہ تو باپ نے پتر تے حملہ کیتا تے پتر نے باپ تے حملہ کیتا باپ زخمی ہو کے تے ہاسپٹل چلا گیا تے جیل جاوے گا بیٹا تے بہو قتل ہو گئے تو میں اے دسنا چاہ رہے ہیں کہ دور بڑا خطرناک آ گیا اج اپنے بچیاں دے سامنے اپنے ابو دا اپنی امی دا حیا کریا کرو اگر نہ کیتا تو پھر حالات بڑے کشیدہ نے آؤ میں ایک آخری واقعہ سناما تے دعا والے پینڈے پئیے اے سانو ہی نہیں حکم اللہ نے بس سانو ہی نہیں کیا کہ انہاں دے نال حسن سلوک کرو پچھڑیاں امتاں وچ بھی اللہ نے اے ہی فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرمایا کہ میں پچھلیاں امتاں کو نبی پکا تے پیڈا وعدہ لیا اے بنی اسرائیل والیو اے اولاد یعقوب والیو عبادت اللہ دی کرو وبالوالدین احسانا اپنی ماں تے بابے تے احسان کریا کرو ایک گل سنو پچھلیاں امتاں دی پھر دعا کریے اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام جنہاں دا تخت ہوا چڑ دے ہن بولو سبحان اللہ نبی تخت تے بیٹھا ہے تے تخت ہوا لے کے پئی اڑ دی ہے تھوڑا جب تصور جے سوچو نبی دی کی شان ہوے گی تخت تے بیٹھا ہے تے جدھر کہہ رہا ہوا تخت ادھر ہی لئی جا رہی ہے تے نبی جڑا ہوا چڑدا ہے جدوں معراج دی رات آئی اے نبی پیچھے سی تے مصلی تے کملی والا کھڑا پھر میرے نبی دی کی شان ہوے گی اللہ دے نبی سلیمان علیہ السلام تخت ہوا تے جا رہا تے سمندر دے اوپروں تخت گزریا نہ دریا دے اوپروں سلیمان علیہ السلام نے تخت تے بیٹھے زمین وال ویکھیا پانی وال ویکھیا
سمندر چوں عجیب و غریب لہراں شیخ صاحب اڑ کے باہر آ رہی ہیں کنارے تے سلیمان علیہ السلام نے ہوا نو حکم دیتا کہ میرا تخت سمندر دے کنارے سجا میں دیکھاں کہ وجہ کی ہے تخت سج گیا واقعہ طویل ہے میں مختصر سناواں آگے زمین تے جنات دے سردار نو فرمایا کہ تو جنہ دا سردار ہے تو ذرا چھلانگ مار تے دریا چ ویکھ کے آئے لہراں کتھوں کر کے نکل رہی ہیں وجہ کی ہے مسئلہ کی ہے جنہ دا سردار گیا تے بڑی دیر بعد واپس آ کے نا کہ نبی دے سامنے ہاتھ جوڑ کے کہنے لگا سونیا جتھوں لہراں نکل دیاں سن میں اتھے تک پہنچ نہیں سکیا میری طاقت ہی نہیں ہے لہذا مینوں تسی معاف کر دیو میری معذرت قبول کرو کسی ہور دی ڈیوٹی لگا دیو جنہ دے سردار نے معافی مانگی لشکر وچ سب تو طاقتور جنہ دا سردار ہے تے کہنے لگا میں نہیں جا سکدا فرمایا نہیں جی حضور نہیں معذرت قبول فرماؤ فرمایا بہ جا اللہ دے نبی نے جنہ والوں چہرہ پھیریا تے انساناں ول ویکھیا بندیاں ول ویکھیا کون بیٹھا ہے ایک بیٹھا ہے جنہ دا نام حضرت آصف بن برخیہ رحمت اللہ تعالی علیہ اے آصف حضرت سلیمان علیہ السلام دے خالاں دا پتر بھی لگدا ہے اے آصف آپ دی قوم دا وزیر بھی ہے تے آپ دی امت دا بہت بڑا ولی بھی ہے او یہ نا جنہیں ملکہ بلقیس دا تخت بھی بنا دے اللہ دے نبی نے ہن آصف ول ویکھیا تھوڑی جی تواڈی توجہ چاہواں گا لطف علی کر لے جنہ دے سردار نو بول کے فرمایا کہ بھائی جا چھال مار جدوں اے دی واری آئی نا بولے بھی نہیں تسی بھی نہیں نا بولے جاندی بار دی بول پو سبحان اللہ مینوں پتہ مست ہو گئے انہاں تے تجربہ الحمدللہ ہے یہ مگر عشق کوئی گل نہیں جی ساری زندگی دکاناں تے بہنا اے بھی تے دکان ہے نا جیڑا سودا ایتھے لے چلے ہیں اے دا کو مول ہے اے عشق مصطفیٰ دی مستی ہے مینوں نظر آ رہی ہے اللہ دے نبی سلیمان علیہ السلام جنہ دے سردار نو بول کے فرمایا کہ چھال مار ادھر ویکھیا تے بولے بھی نہیں توجہ اشارہ کیتا او بولو یار سبحان اللہ اپنی اکھ مبارک دا اشارہ کیتا تے گردن دا اشارہ کیتا او تسی مرید کسے نہ کسے بابے دے تے ہے یو میں تواڈیاں ٹوپیاں تے تواڈے چہرے پہ دس نے نسبت والے بیٹھے ہو او پکا مرید او ہی ہوندا جڑا مرشد شناس ہوے جنوں سمجھ آ جائے کہ میرے بابے نے ہن کہنا کی ہے میرے واسطے حکم کی ہوے گا جنوں پہلے ہی سمجھ آ جائے آصف بن برخیہ نے دیکھا کہ میرے والے اشارہ کیتا تے آصف اپنی جگہ تو اٹھے دریا دے کنارے آئے چھال مار دیتی انہیں نہیں عرض کی تھی حضور میں جنہ دا سردار میرے سامنے نہیں جا سکیا میں تے بندہ ماں میں ڈوب کے مرنا ہے آصف بن برخیہ نے چھال مار کے دسیا کہ جو بابا چھال مرواوے نا مرشد چھال مرواوے پھر مار دیو جیڑا چھال پہ مرواندہ انہوں ڈوبن تے نہیں نہ دینا انہیں کسے ڈوبن دینا ہے خواجہ غلام فرید رحمت اللہ تعالیٰ علیہ کوٹ مٹھن نہ تاجدار چشتیاں دے امام بابے دی روح تڑپ گئی خواجہ صاحب فرماندے نے عملہ والے لنگ پار گئے عملہ والے لنگ پار گئے پر بے عملے فریدہ ڈبن نہیں دیندے ہندے کامل پیر جنہ دے اللہ دے نبی نے اشارہ کیتا تھے آصف بن برخیہ نے چھال مار دیستی بار آکے بلا کی عرض کی تھی حضور جتھوں لہرہ پہیاں نکل دیا سن میں ہو آیا
آیا جنہاں دا سردار کہندا سی میں نہیں جا سکدا اے مرشد شناس سی نا خاص فیض سی کہندا میں ہو آیا فرمایا کتھوں پیاں نکل دیا ساری گل سنائی فرمایا بہت بڑا سفید رنگ دا موتی دا محل اے لہراں اودے وچوں پیاں نکل دیا اللہ دے نبی حضرت سلیمان فرمان لگے اس طرح کرو کہ تسی جاؤ تے اس موتی دے محل نو باہر تے لے کے آؤ آصف بالبرقیہ سارے جنہاں دی فوج نال لے گئے اس موتی دے محل نو باہر لے کے آئے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ دعا کی تھی عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہوں تے میں دیکھنا چاہنا وچ کی ہے توجہ ہے فرمایا میں تیرا نبی ہوں تے میں دیکھنا چاہنا موتی دے وچ کی رکھے اللہ دے نبی نے کی تھی دعا موتی دے دو ٹکڑے ہو گئے بہت بڑا وچ محل سی اس محل دا دروازہ کھل گیا سلیمان فرماندے میں ٹریا اس موتی دے محل دے اندر داخل ہویا بھائی تسی میرے وال ویکھو انتظامیہ نو اپنا کام کرن دے ہو تسی میرے وال ویکھو میں اپنا کری جا رہا تسی اپنا کری جا وہ تواڈے واسطے کوئی لنگر دا یا کوئی اس طرح دا ہے نا لنگر پھر تے بولنا بندہ زبان اللہ شیخ صاحب کہہ رہے ہیں لنگر بھی وسیع ہے لو جی پیر صاحب کہہ رہے ہیں ماشاءاللہ بریا نہیں ہے تے ہون تے ڈبل بولو سبحان اللہ جڑا گھروں بھی لنگر کر کے آئے ہو بولو سبحان اللہ ویسے بھی موڑ کھنڈا دے نوجوانوں نے آج بابے دے ڈیرے تو بھی لنگر کیتا ہے ماشاءاللہ اب میری توجہ ہون تھوڑی دیر خراب نہ کرو اللہ دے نبی سلیمان علیہ السلام فرمان لگے وہ دے بیچ ایک نوجوان بیٹھا سلیمان قریب جا کے فرمان لگے نوجوانا السلام علیکم ورحمت اللہ اس منڈے نوجوان نے اکھیاں کھولیاں تے نبی دی دید کی تھی اٹھ کے کہنے لگا حضور با علیکم السلام ورحمت اللہ اللہ دے نبی آئیو بیٹھو سلیمان فرما دے میں بیٹھ گیا مگر منو خیال آیا کہ میں تے ملے ہی پہلی بار انہوں کی میں پتا میں نبی ہوں تھک گئے ہو کوئی پرابلم ہے جڑی تسی مینوں دس نہیں رہے میں دعا کروں گا یا اللہ تیرے گھر وچ بیٹھا جڑا اونچا بولے سبحان اللہ سارا ٹبر ہی عمرہ کر کے ہوئے فرماندے نے مینوں خیال آیا کہ میں ملیا پہلی بار انہوں کنے دسیا کہ میں نبی ہوں نوجوان بول کے بلا کی کہنے لگا حضور کی ہویا ملے پہلی بار ہو جڑے اللہ نے تانوں میرے کول بھیجیا ہے مینوں بھی انہیں تہاڈا نام قصہ مختصر اللہ دے نبی فرما لگے ایتھے کدوں دا بیٹھا ہے سمندر دیاں تہواں وچ کدوں دا بیٹھا وہ کہنے لگا جی میں اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان سا حساب لگا کے دیکھیا کئی صدیاں بن گئیاں 2000 تے تقریباً 9 سال بن گئے اس گل فرمان لگے انہیں سالاں تو بیٹھا ہے تینوں بھوک نہیں لگدی پیاس نہیں لگدی کلا ہی بیٹھے کہنے لگا حضور بھوک لگے تے ایتھے ایک بوٹا لگدا ہے اودے نال ایک پھل لگدا ہے ایک پھل کھا لواں دنیا دی ہر چیز دا ذائقہ مل جاندا ہے پیاس لگے تے پانی دا چشمہ چلدا ہے 2 گھٹ پانی پی لواں تے مینوں پانی دا ذائقہ بھی ملدا ہے دودھ دا ذائقہ بھی ملدا ہے تے شہد دا ذائقہ بھی ملدا ہے ایڈی موج وچ میں بیٹھا توجہ رکھیا جے اللہ دے نبی سلیمان فرما لگے 10 نوجوانا مقام کیویں لینے 10 نوجوانا کنیا کراتا جاگ کے اللہ نو راضی کر لے آؤ سی 10 کنیا کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر کے مقام لینے سلیمان فرمان لگے 10 کنے کو سجدے کر لینے 10 اللہ نے تینوں مقام کیویں دے دیتے نے نوجوان کہنے لگا نبی اللہ نہ میری راتاں دے جگراتیاں دا کمال جے نہ میری تسبیحاں دا کمال نہ میرے سجدیاں دا کمال جے نہ میرے نمازاں دا کمال تے نوجوان کہنے لگا سونیا جب میں جوان ہویا میری بڈیری ماں تے میرے باپ بیمار ہو گئے میں کچھ نہیں کیتا بس ماپیاں دی خدمت کردا رہیا میں کچھ نہیں کیتا اپنی امی دی خدمت
خدمت کرتا رہا ہوں میں اپنے باپ دی خدمت ہی کرتا رہا ہوں نوجوان کہنے لگا نبی اللہ اے دنیا چلو چلی دا ملا ہے ایک دن میری بیمار ماں دا آخری ویلا آ گیا میری ماں نے مینوں آواز ماری میری امی کہنے لگی پترا آجا آجا پترا پردیسن ماں دے سینے دے نال لگ جاؤ آجا وے پترا ماں ٹر چلی عرض کی سونے میں دوڑ کے امی دے سینے دے نال لگ گیا میری ماں نے مینوں جاندی وری گھٹ کے جفا مارے آؤ تے میری ماں نے دعا لئی ہاتھ چک لے میری ماں کہنے لگی یا اللہ میں اپنے پتر تے بڑی راضی ہوں میں دعا کرنی ہے میرے پتر تے تو بھی راضی ہو جا عرض کی تھی نبی اللہ میری ماں میرے لیے دعا ماں کر دی رہی تے میری ماں کہنے لگی ربا آج تو بعد میرے پتر نو کسے ماں والی دعا نہیں دینی آج تو بعد میرے پتر نے کسے نو امی بھی نہیں کہنا میرے پتر نو کسے پت کہہ کے متھا بھی نہیں چمنا آج میں دعا کر چلی یا اللہ سما دی دعا قبول کر لئی میری آخری دعا اے وے میرے پتر نے بڑی خدمت کی دی میرا پتر اوتے بسے جتھے ساری زندگی شیطان بھی نہ جان سکے عرض کی دی نبی اللہ ماں نے دعا کی دی یا اللہ میرے پتر نو لمبی زندگی دے دیوی میرے پتر نو نیکیاں والی زندگی دے دیوی میرا پتر ساری زندگی تیری عبادت دے گزار دے عرض کی دی سونے ماں نے دعا دی تھی آخری ہچکی میری ماں نو آئی میری ماں دی روح پرواز کر گئی عرض کی دی نبی اللہ میری ماں دنیا تو چلی گئی میاں صاحب فرما دینے باپ مرے باپ مرے تے سر ننگا ہوندا ویر مرن کنڈ خالی امام بابا جان محمد بخشا کون کرے رکھوالی امام بابا جان محمد بخشا کون کرے نبی اللہ میں ماں نو دفن کر کے گھر آیا ہوں میرا میری امی دے بغیر جینا لگے سونے ماں دن بھی آدیاں دیئے رات بھی آدیئے مگر میرے ابو نے منو بڑا پیار دیتا میری ماں دے بعد میرے ابو نے منو بڑی تسلی دیتی تے منو خیال آیا ہن تینو ماں والا پیار بھی بابا ہی دیا کرے گا تینو پیاں والا پیار بھی بابا ہی دیا کرے گا عرض کی تھی نبی اللہ میں اپنے ابو دی خدمت جب بیٹھیا رہنا ہوں کہ او بھی ویلا آیا میرے باپ دی طبیعت نہ سادے ہو گئی میرے باپ دا آخری ویلا آ گیا میرے باپ نے آواز ماری میرے ابو کہنے لگے وے پترا آجا تو اپنی ماں کو دعا میں لئیاں آجا وے پترا جاندی وری ابو کو بھی دعا لے آجا پترا میں ٹر چلیا عرض کی دی سونے میں اپنے ابو دے سینے دے نال لگے آؤ ادھر ابو دی طبیعت بھی نہ سادے ہو گئی ادھر میرے باپ دے آخری سائے آگئے ادھر میرے باپ نو آخری ہچیاں آگئی عرض کی دی سونے میرے بابا نے میں نو جفا مارے آؤ کہ دعا کی دی یا اللہ میں اپنے پتر تے بڑا راضی ربا میرے پتر تے تو بھی راضی ہو جا انہیں ماں کو لو دعا والیاں سا میرا جی کہتا میں پتر نو دعا دے کے جاؤں تے بابا رو کے کہہ لگا یا اللہ آج تو بعد میرے پتر نے یتیم ہو جانا میرے پتر لوگاں نے کہنا یتیم پیا جاندہ جے میاں صاحب فرما دینے روگاں وچوں روگاں وچوں
او کنڈ بلا کے لنگ جاندے جے او رشتہ دار قریبی میرے بابا نے میں جاتی باری دعا دیتی تے باپ کہنے لگا یا اللہ ایدی ماں نے دعا کی تھی سی لمبی زندگی ہوئے ایدی ماں نے دعا کی تھی سی نیکیاں والی زندگی ہوئے میں دعا کر چلے آواں میرا پتر زندگی اتھے گزارے جتھے ساری زندگی شیطان بھی نہ جان سکے عرض کی دی نبی اللہ میری ماں بھی ٹر گئی میرے بابا کی بھی روح پرواز کر گئی میں اپنی ماں نو بھی دفن کیتا سی اج حوصلے لے کے اپنے ابو دی بھی قبر بنائی ہن ماں بھی کوئی نہیں بابا بھی کوئی نہیں میرا ماں پیاں دے بغیر جی نہیں لگدا سونیا ایک دن میں اداس سمندر دے کنارے جا رہا اے بڑا خوبصورت محل ویکھیا میں محل دے اندر آ گیا پچھو محل دا دروازہ بھی بند ہو گیا سونیا 20 صدیاں گزر گئیاں نے مینوں پتہ ہی نہیں لگدا میں آسمانہ سے بسنا ماں کے زمینہ سے بسنا مینوں نہیں پتہ میں سمندر میں سیوات بسنا کہ آسمانہ تو بسنا جو میرا جی کرے اللہ کریم مینوں ایتھے عطا کر دے تے 20 صدیاں بھی گزر گئیاں 20 صدیاں کنیاں اے میں جان چھاڑ دے لگا 20 صدیاں گزر گئیاں میں ایسے بیٹھا اللہ دے نبی سلیمان علیہ السلام نے ساری گل سنی تے فرمان لگے سمندر دیاں تہماں چ بسنا تو کدے ڈوبیا نہیں تیرے محلے چ تیرے گھر کدے پانی نہیں آیا ہاتھ جوڑ کے نوجوان کہنے لگا نبی اللہ میں کیویں ڈوب سکنا آپ تے فرمان دے جتھے ماپیاں دی دعا آ جائے اتھے چڑے پانی بھی لت جاندے مینوں میری ماں دی دعا لگی ہے تے مینوں میرے بابے دی دعا لگی ہے گرامی قدر حضرات بس پچھڑیاں امتاں وچ بھی اللہ نے مرتبے تے مقام جنوں عطا فرمائی بھائی تھوڑی جی ایکو کم کر دیو میری تقریر ختم ہو گئی ہے مگر تواڈی ایکو نہیں ختم ہوئی عرض کی تھی نبی اللہ تھوڑی ڈبلنگ بھی کم کروں میری ماں دی دعا سی تے میرے بابے دی دعا تے جتھے والدین دی دعا آ جائی اتھے چڑے پانی بھی لت جاندے رہے نوجوانوں کوشش کر رہا کرو صبح جدو گھروں کام تے جاؤ تے سب تو پہلے اپنے والدین مسکرا کے دیکھ کے جایا کرو شام نو کام تو گھر آؤ ویکینڈ ہوئے ہفتے دا آخری دن ہوئے مہینے دا آخری دن ہوئے تنخواہ نمی ملی ہوئے بچیاں واسطے کچھ لے کے آندے ہو کدی ماپیاں واسطے بھی کچھ لے کے سپیشل لے کے آیا ایک کی شاپر نہیں کہ سارے واسطے نسخہ دے چلے ہیں کدی خاص چیز علیحدہ لے کے نہ ابو دے کمرے امی دے کمرے چاہ کے آکھیا کرو ماں یہ بس تواڈے لیے لے کے آئے ہیں اے تواڈے واسطے لے کے آئے انہاں ٹر جانا ہے اللہ کریم جنہاں دے والدین دنیا تو رخصت ہو گئے نبی کریم دے والدین دا صدقہ خالق کائنات انہاں دے درجات دی بلندی فرمائی جنہاں دے والدین حیات نے اللہ کریم انہاں نو صحتاں والیاں حیاتیاں عطا فرمائے شیخ برادران شیخ عرفان صاحب دے بزرگ اللہ کریم انہاں دے درجات دی بلندی فرمائے قبلہ صوفی رحمت اللہ صاحب دی اما جان مرحومہ مغفورہ دے درجات دی بلندی فرمائے جنہاں دے ہیں اللہ کریم سائے سلامت رکھے جڑیاں دعاواں التجاماں حاجتاں لے کے بیٹھے ہیں اللہ کریم نبی پاک